میرے سجنو، بیلیو تے بزرگو، جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی سلام عرض کردا اے۔ میرے سجنو، جی ایس سٹوڈیو پیش کردا اے داستان کسان بادشاہ۔ اس داستان دی فرمائش کردے نیں نکے دولتانے جھنگ توں بابا منیر، چوہدری آصف علی ارائیں، واجد علی شیخ، راولپنڈی توں رانا جعفر، کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، کراچی توں امجد بٹ، لاہور توں قاسم فاروق، ڈگری کالج شیخوپورہ توں محمد شفیع خان، جنڈیالہ شیر خان توں طارق محمود خان، امان سلالے توں چوہدری محمد شریف تے چڑھدے پنجاب توں بٹو لہری۔ میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ کسے وقتاں دی گل اے، اک شہزادہ جنگل وچ شکار کر رہیا سی۔ اچانک اوہدے سامنے شیر آ گیا۔ شیر نے اوہدے تے حملہ کیتا۔ شہزادہ گھوڑے توں ڈگ پیا تے اوہنے چھیتی نال اپنی تلوار کڈھی تے شیر تے وار کر دتا۔ شیر زخمی ہو گیا۔ زخمی شیر ہور وی خونخوار ہو گیا۔ شیر چھال مار کے شہزادے دے اتے جا اپڑیا۔ اوہ ہجے اوہدی دھون نوں چک مارن لگا ای سی تے کسے نے پچھوں اوہدی کنڈ تے کہاڑے دا وار کیتا، جیہدے نال شیر جا پیا۔ جدوں شہزادے نے ویکھیا پئی اوہدی جان بچان آلا کون اے، تے اوہنوں پچھیا، میریا محسنا، توں کون ایں؟ اوہنے آکھیا، میں کسان آں۔ شہزادے نے اوہنوں اپنا دوست بنا لیا۔ تے فیر کی ہویا، ایہہ گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ اک دن اک شہزادہ یارو جنگل دے وچ آیا، ویکھی اوہنے ہرنی جس دم گھوڑا پچھے لایا۔ اک اچانک شیر جنگل چوں ول شہزادے آیا، جیہنوں ویکھ شہزادے دا جی دل بڑا گھبرایا۔ شیر نے حملہ کیتا جس دم ڈگا جی شہزادہ، اج تے شیر نوں مار دینا میں کیتا اس ارادہ۔ کڈھ تلوار جو حملہ کیتا، شیر جی زخمی ہویا۔ اگے ہووے شیر جو مارے، پچھے ڈونگھا ٹویا۔ شیر نے حملہ کر کے تھلے سٹ لیا سی اوہنوں۔ نیڑے نہ کوئی بندہ دسے، واج ماراں میں کنوں۔ شیر لگا سی مارن اوہنوں، آن کسان بچایا۔ مار کہاڑا وار اس کیتا، شیر نوں مار مکایا۔ شہزادے نے کسان نوں اپنے محلاں وچ آؤن دی دعوت دتی تے چلا گیا۔ کسان اپنے بچیاں نال بادشاہ دے محلاں وچ گیا تے شہزادے نے اوہنوں جی آیاں نوں آکھیا تے دیوان خانے وچ اوہدے لئی ون سونے کھانیاں نال اوہدی خدمت کیتی۔ اتوں بادشاہ آ گیا۔ اوہنے کسان تے اوہدے بچیاں نوں ویکھیا، جنہاں نے پرانے تے گندے کپڑے پائے سن۔ شہزادے نوں پچھن لگا، ایہناں منگن والیاں نوں توں دیوان خانے کیویں لے آیا تے شاہی دسترخوان تے بہا کے کھوا رہیا ایں؟ شہزادہ کہن لگا، ابا جان، ایہہ اک کسان اے، جیہنے جنگل وچ شیر کولوں میری جان بچائی سی۔ بادشاہ کہن لگا، ٹھیک اے، ایہنوں کوئی انعام کنام دے کے روانہ کر دے، پر اج توں بعد ایہہ دوبارہ ایہناں محلاں وچ نہ آوے۔ کسان اپنے گھر واپس آ گیا تے فیر کی ہویا، ایہہ گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے تے ریکارڈ کردے نیں لالا جی۔ فیر شہزادہ آکھن لگا، آؤندے جاندے رہنا، نام دی خاطر دتا اوہنوں فیر شہزادے گہنا۔ بادشاہ نہ چنگا سمجھے اک غریب دا آؤنا، آکھے اوہنوں محلاں دے وچ فیر نہ پھیرا پاؤنا۔ ضد توں نہ مڑیا شہزادہ، بادشاہ فرمایا، ایہنوں دیس نکالا دیواں فیر کسان جے آیا۔ پھڑ سپاہیاں بنھیا اوہنوں دتا دیس نکالا۔ وچ بازاراں پھیریا اوہنوں کر کے منہ سر کالا۔ دوجی شے دے وچ اوہ بچے لے کے روندا جاوے، بنا پانی دے سکے ٹکر بچیاں دے نال کھاوے۔ شاہی محل دے اگے اوہنے منجا ڈاہیا جا کے، محلاں اتے پنجرا رکھیا وچ کبوتر پا کے۔ جدوں دوجی بادشاہی وچ دیس نکالا دے دتا تے دوجے دیس دے شاہی محل اگے اک وڈا سارا مجمع لگا سی۔ کسان نے پچھیا، ایتھے اینے لوک اکٹھے کیوں نیں؟ کسے نے دسیا، ساڈا بادشاہ مر گیا اے، اوہ محلاں اتے پنجرا پیا اے، اوہدے وچ اک کبوتر اے، اوہ چھڈیا جاوے گا۔ اوہ کبوتر جیہدے موڈھے تے جا بیٹھا، اوہنوں اپنا بادشاہ منیا جائے گا۔ کسان وی تماشا ویکھن واسطے اوتھے کھلو گیا۔ جدوں کبوتر دا پنجرا کھولیا تے کبوتر سدھا آ کے کسان دے موڈھے تے بیٹھ گیا۔ تے فیر کی ہویا، ایہہ گا کے سناندے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ جا کسان اوہ تخت تے بیٹھا، لگا حکم چلاون، نیویں ہو کے کرن سلاماں جو دربارے آون۔ اگے پچھے پھرن سپاہی پہرا دیون والے، آن وزیر جی اکٹھے ہوئے اچیاں شملیاں والے۔ رب دی شان اوہ جیہنوں چاہوے ککھوں کر دے لکھ، کوئی کسے دی قسمت نوں جی کر نہیں سکدا وکھ۔ فیر خیال اوہنوں بادشاہ والا دل دے اندر آیا، گھل سنیہا بادشاہ اوہنے محلاں وچ بلایا۔ نال شہزادہ لے کے بادشاہ محلاں دے وچ آیا، ویکھ کسان نوں بادشاہ بنیا ڈاڈھا اوہ شرمایا۔ چنگی نہیں سی کیتی میں تاں اس غریب دے نال، دیس نکالا دتا ایہنوں کڈھے ایہدے بال۔ وچے وچ شرمندہ ہووے نظراں یار جھکا کے، کسان نے بادشاہ گل نال لایا اوہدے کول جی آ کے۔ نہیں قصور تیرا شاہا، رب لکھی تقدیر، جیہڑا سی توں توڑ کے سٹیا اوس چلایا تیر۔ جیہڑا سی توں توڑ کے سٹیا اوس چلایا تیر۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، بادشاہ کسان نوں بادشاہ بنیا ویکھ کے بڑا شرمندہ ہویا تے کہن لگا، میں تیرے نال بڑی زیادتی کیتی اے۔ کسان کہن لگا، بادشاہ، توں میرے نال کوئی زیادتی نہیں کیتی، بلکہ میرا بھلا کیتا اے۔ مینوں دیس نکالا نہ دیندا تے میں کدی وی بادشاہ نہ بن سکدا۔ رب جو کردا اے، چنگا کردا اے۔ کوئی کم وی بنا تقدیروں نہیں ہوندا، اوہدے پچھے کوئی نہ کوئی چنگائی لکی ہوندی اے، جیہڑی سانوں وقتی طور تے نہیں دسدی تے اسیں دل برداشتہ ہو جاندے آں۔ ایہہ سارے بھیت رب سوہنے کول نیں۔ توں شرمندہ نہ ہو، توں اج توں میرا یار ایں۔ شہزادہ وی کسان بادشاہ نوں مل کے بڑا خوش ہویا تے کہن لگا، جیہڑی توں نیکی میری جان بچا کے کیتی سی، رب نے تینوں اوہدا اجر دتا اے۔ میرے دوستو، دوجیاں دا بھلا کردے رہوو، ایہہ نہ سوچو ایہدا اجر کی ملے گا۔ اجر دین والا سوہنا رب اے۔ اوہ اپنی مخلوق نال پیار کرن والیاں نال پیار کردا اے۔ میرے سجنو، ایتھے میں دسدا جاواں، رب دی مخلوق صرف انسان نہیں، 18,000 مخلوق اے۔ ساڈے سامنے جیہڑی اکثر مخلوق رہندی اے، اوہناں وچ کتے، بلیاں، شیر، ہاتھی، کیڑے مکوڑے وغیرہ ہوندے نیں۔ اللہ فرماندا اے، زمین والیاں تے تسیں رحم کرو، محشر دے دن تہاڈے تے رحم کیتا جائے گا۔ پر اسیں انسان اوچ نیچ، ذات پات، علم، عہدے، جنہاں دی وجہ توں اسیں کسے دوسرے دی عزت نہیں کردے۔ میرے سجنو، دوسرے نوں عزت دین نال تہاڈی عزت وچ ہی اضافہ ہوندا اے۔ ایہہ سی ساڈی اج دی کہانی۔ ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، لالہ جی، صادق بھٹی تے صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔